تیریاں دیاں برا چا سدیں تو بچڑا چا سڑ تیری جنت دا میں نا سب چوے آئے مشکود گھر والی اٹھی کھڑی ہے چھوٹے شہزادے دا سار جھولی پایاس ونگڑے والا تے بوسا ڈتاس جھک دی منہ تے بوسا رے کہ دیا جاگ ماں ملین آئی شہزادہ بولے کوئی نہیں دیا ہاتھ بان گیا دیا انسانو اجازت دے ایسا جگہ نہیں آئے ایک بھین سجا پہ چاہے بھئی کھپا چاہے تلیہ تے بوسا ڈتانے حقل مار کے دن اکھی کھول بھیڑی عید منگن آئی آدیاں اکھی کھول او بھیڑی ملن آئی واہ بھائی واہ حوصلہ حوصلہ آگ کھلی آواز دی اماں ہوئے آئیے جد بابا مارا گیا حوصلہ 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 اے اللہ میں آج تک کدی انج قسمہ نہیں چاہیاں لیکن نہیں میں وینڈ کرے ساں 2004 دی گل میں اوچ بلوٹ مجلس محرم پورا پڑھے آئی پہلی دفعہ بابا سید نیاز حسین شاہ بہلال انہاں میرے نال پڑھے آئی جڑے جملے ہنڈے ون لگا انہاں دے بلند یہ درجات واسطے کمال ہو گئے اجازت دیو تو وینڈ کر چھوڑوں مشکور دے گھر والی رونی ہے دیکھ کیا دیا منتا منیاں جو سجدہ تے ظلم کرنا انہوں رہا کر متا مانو جی دے مل دے مشکور دے نام دا در کھولے آئے دوئے برا کوفے دیا گلیاں جبھر پین بڑا گرہ میں دے چھوٹا پچھے رہ میں دے بڑا کلمار کا دے بجا دشمن دا شہر رہی چھوٹا دا دیکھ میرے پیر پھٹ گئی ماں مل پوی تے میرے دیر سلام دے اوکھا منظر بابا سید نیاز حسین شاہ بہلال فرمینے ہونے آئے چاندنی رات آئی دوئے بھیا بھج دے بدین چوتھی گلی دا موڑ والین وڈے سجادے دے پڑا نال کوئی شاہ لگی مور دے بھا چھڑی ہے من قرآن دی قسم ہے وزنی شے کوئی نہیں